ساری ذمہ داری سارے تے ساڈے دے درود ہی تساں پڑھو نعت ہی تساں پڑھو نعرہ ہی تساں مارو اساں سنوں دو چلو بارا راضی رہو کہ میں سنن آؤ بس سونے منگیا تے ابن خطاب آیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ دا غلاف پکڑ کے عمر منگیا کو سبحان اللہ یا اللہ انہوں عمر ہے تو ایک عمر دے اور عقیدہ بنا کے اٹھو میرا نبی منگن والا ہے دیون والی ذات اللہ دیا کو سبحان اللہ سونے منگیا تے ابن خطاب آیا یہ جملہ میں دی نظم دکیم کی یقین کرے سو میں بڑی محنت کی دی نظم کو او سونے منگیا تے ابن خطاب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا سونے منگیا تے ابن خطاب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا سونے منگیا میں فکرہ پڑھتا پیا تے نعرے دے جواب آوے چھکیا کو سبحان اللہ عمر آیا کیویں نعرہ لگا تکبیر دا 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 ہویا ستیا ناس کافران دی تدبیر دا ہویا ستیا ناس کافران دی تدبیر دا سونے رب والوں کے جہاں انتخاب آیا سونے رب والوں کے جہاں انتخاب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا فاروق اعظم ایمان کی نین توجہ کرے سو میرے بھائی مکے دیاں گلیاں چ مجہل چل گئی مکے دیاں گلیاں چ مجہل چل گئی او مکے دیاں گلیاں چ مجہل چل گئی او مکے دیاں گلیاں چ مجہل چل گئی وہ جلدی کبھی نہ سونے کہ جل والے گئی وہ جلدی کبھی نہ سونے کہ جل والے گئی آج کافراتے توجہ آج کافراتے یوم حساب آیا آج کافراتے یوم حساب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے او سونے منگیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اعلان پہ کریں دے آج میرا نبی بیت اللہ اس نماز پڑھسی جے بالا کو یتیم کراونے جے عورتہ کو بیوہ کراونے میرے مقابلے چاہو توجہ کرے سو کعبے وچ آج سائیں نماز وانج پڑھے سی
سبحان اللہ زور دیا کو سبحان اللہ سبحان اللہ بلند آواز میں بولو سبحان اللہ نعرہ تکبیر شان رسالت شان صحابہ گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر عمر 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 نعرہ تکبیر کعبے وچ آجی سائی نماز بن پڑھی سی کعبے وچ آجی سائی نماز بن پڑھی سی عمر دے روب تو زمانہ بھی ڈر سی عمر دے روب تو زمانہ بھی ڈر سی فاروق اعظم اعلان پہ کرے دیں میں دیکھ ساگے جیڑا وی نواب آیا او میں دیکھ ساگے جیڑا وی نواب آیا آیا عمر تے دین تے شباب آیا سن منگیا طیب نے خطاب آیا سن منگیا سام منye بن ویندے چیتے پہردار ہیں میں وظیفہ دسی ونیا داڑھی چٹی تھی گئی اور لوگ نوجوان نات خانے کو سڑ لگے تے یہ بوڑھا تھی گئے آپ سبحان اللہ سبحان اللہ میں تو وظیفہ دسی ونیا ہن میں تویز دیون شروع کر کی دے بتاؤ نوکاش ملن لگ ونیا آپ سبحان اللہ ایک وظیفہ دسیدا پیا میرے بھائی مفت وظیفہ جڑا بال کر دے شہادت دی انگلی نال اندے دل تے عمر لکھ چا ڈرنا چھوڑ دے سی آپ سبحان اللہ کیا تمنا سامر بنے پانے ویندے چیتے پہردار ہیں اے سامر بنے پانے